ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ قیامت والے دن نیکی دی بڑی ویلیو ہوئے گی، بڑی اہمیت ہوئے گی، حتیٰ کہ ایک نیکی کم ہو گئی تو کسے کولوں نہیں ملے گی۔ انسان اس وقت اپنے ماں باپ قربان کرنے واسطے تیار ہوئے گا، اولاد قربان کرنے واسطے تیار ہوئے گا، بیوی بچے قربان کرنے واسطے تیار ہوئے گا، دنیا دا سارا مال و دولت خزانہ قربان کرنے واسطے تیار ہوئے گا، ایک نیکی دا متلاشی ہوئے گا، لیکن ایک نیکی نہیں مل سکے گی۔ جس طرح قیامت والے دن نیکی دی اہمیت ہے، اسی طرح دنیا دے اتے نیک بندے دی بھی اہمیت ہے۔ ساڈے معاشرے دی بدقسمتی یہ وے کہ لوگ اکثر موقع تے نیک لوگاں دے اندر کیڑے پان دی کوشش کرتے ہیں، انہاں دے عیب تلاش کرتے ہیں، انہاں نو مذاق کرتے ہیں، انہاں دے نقص تلاش کر کے دوسریاں نو دس کے لوگاں نو نیکی تو دور کیتا جاندہ۔ اے ساڈے معاشرے دی کیفیت۔ لیکن اس دے باوجود نیک لوگاں دی مخالفت کرنے والا، نیک لوگاں دے عیب تلاش کرنے والا، جدو خود بیٹی دا رشتہ کردا ہے تے او دی تمنا یہ ہوندی ہے کوئی لڑکا نیک لب جائے۔ بات سمجھ آئی؟ کوئی جتنی مرضی نیک لوگاں دی مخالفت کرے، لیکن پھر بھی نیک بندے دی اہمیت اس قدر زیادہ ہے کہ کوئی بیٹی دا رشتہ کرنا چاہے تو کوئی اے نہیں آکھے گا یار کو بد کردار جا رشتہ لب کے دیو، جدا کردار اچھا نہ ہوئے، جدا اخلاق اچھا نہ ہوئے، جدے معاملات اچھے نہ ہون، گیا گزریا تو گیا گزریا انسان بھی ایسی حرکت نہیں کرتا۔ یہ تو معلوم ہی ہوتا ہے کہ نیک بندے دی بڑی ویلیو ہے اور بڑی اہمیت نے، اللہ دی ذات نے ڈنڈے دے زور نہ لینو منوایا کہ جڑا ساری عمر نیک لوگاں دے بارے کیڑے پاندا رہا نا، انہوں نے بیٹی دی شادی کرنی ہے تو لڑکا نیک لبے گا، اگر لڑکے دی شادی کرنی ہے تو کوشش کرے گا لڑکی نیک ہوئے، ایماندار ہوئے، امانت دار ہوئے، بد دیانت نہ ہوئے، اچھا بولن والی ہوئے، اچھا کھان پکان والی ہوئے، اچھا رہن سہن والی ہوئے، خودی کوشش ہوئے۔ تو نیک بندے دی ویلیو ہے، اہمیت ہے، کیا تو گیا گزریا انسان کیوں نہ ہوئے، دنیا دار تو دنیا دار کیوں نہ ہوئے، لیکن جڑا خود ہے ہی نیک بندہ، وہ دے ہاں نیکی دی کتنی ویلیو ہوئے گی اور نیک بندے دی کتنی اہمیت ہوئے گی۔ اسی طرح اللہ دی ذات دیا نظرہ دے اندر بھی نیک بندے دی بڑی اہمیت ہے۔ اللہ دی ذات نے بطور احسان سمجھ لو ایک بیان فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ او لوگو جڑے اللہ تے او دے رسول دی فرما برداری کرنے والے ہو، سن لو کل قیامت والے دن میں تانوں اونا لوگاں دا ساتھ عطا کراں گا جنہاں دے اوتے میں خصوصی اپنے انعامات دیا بارشاں برسا دیاں گا۔ انہاں لوگاں دا تانوں ساتھ عطا کراں گا جنہاں لوگاں دے اوتے میں خصوصی اپنے انعامات دیاں بارشاں برسا دیاں گا۔ اللہ کیڑے تیرے خوش نصیب لوگ ہون گے جنہاں دا تو ساتھ عطا کریں گا۔ سانو دسنا چاہ رہے ہیں کہ لوگوں خوش ہو جاؤ، بے فکر ہو جاؤ، فکراں لا دیو، فکراں ختم کر دیو، میں تانوں اچھے لوگاں دا ساتھ عطا کراں گا۔ فرمایا نمبر 1 نبیین، نبیاں دا ساتھ عطا کراں گا، وصدیقین تے سچ بولن والیاں دا ساتھ عطا کراں گا۔
نمبر 3 والشہداء شہیداں دا ساتھ عطا کراں گا، اور نمبر 4 فرمایا والصالحین تے نیک لوگاں دا ساتھ عطا کراں گا۔ اللہ دے ہاں بھی نیک لوگاں دی دیکھو کتنی زبردست ویلیو اہمیت ہے کہ اللہ بطور احسان، بطور حوصلہ افزائی اپنے بندیاں نو خبر سنا رہے نے، پریشان نہ ہویا جے میں قیامت والے دن بھی تانوں نیک لوگاں دا ساتھ عطا کراں گا، شرط ہے اللہ تے او دے رسول دے فرما بردار بن جاؤ۔ تو نیک بندے دی دنیا والیاں دے ہاں بھی بڑی اہمیت ہے تے اللہ دے ہاں بھی بڑی اہمیت ہے، اللہ دے رسول دے ہاں بھی نیک بندے دی بڑی اہمیت ہے۔ اللہ اکبر۔ اسی طرح جدو انسان دعا کرتا ہے اللہ دی ذات نے ایک انداز بیان کیتا اپنے قرآن دے اندر کہ جیڑا انسان اس انداز دے نال دعا کردا ہے، کیڑے انداز دے نال اپنے رب نو مخاطب کردا ہوندا، ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان۔ اللہ اساں ایک اعلان کرن والے نو اعلان کردیاں سنیا، وہ ایمان دا اعلان کر رہا سی کہ لوگو ایمان قبول کر لو، ان آمنو بربکم، لوگو اپنے رب تے ایمان لے آؤ، اپنے پالن ہار تے ایمان لے آؤ، اپنے رب تے ایمان لے آؤ جن نے تہاڈی ایک ایک ضرورت نو پورا کیتا۔ رب انہوں آندے نے جڑا انسان دی ایک ایک ضرورت نو پورا کردا ہے، جنوں پالن ہار کیا جاندا ہے۔ لوگو ایمان لے آؤ دے دے۔ اللہ اسا اعلان کرنے والے نو سنیا، وہ اعلان پیا کردا سی کہ ایمان لے آؤ، تے اللہ ساڈی پتہ کی کیفیت سی، فآمنا، اسی ایمان لے آئے، اسی پھر ایمان لے آئے، اسا تینوں من لیا، اسا تینوں اپنا رب من لیا، اسا تینوں اپنا حاجت روا مشکل کشا من لیا، نفع نقصان دا مالک من لیا، اپنی ضرورتاں پوریاں کرن والا من لیا۔ اللہ جی اسا تانوں من لیا، اسا اس اعلان کرنے والے دا اعلان سن لیا، من لیا۔ اصل دے اندر کہنا کی چاہتا، کہنا یہ چاہتا اللہ جی اسا تہاڈی گل من لئی، ہن ساڈی بھی ایک من لو۔ اللہ اکبر۔ جدو بندہ کسی نو مناندا تے آندا نہیں یار تیریاں میں انیاں منیاں نے، چل ایک میری بھی من لے۔ ہاں جی، تو کیسا ایک عاجزانہ پیارا محبت والا انداز ہے کہ اللہ جی اسا سنیا اعلان کرنے والے نو اعلان پیا کردا سی ایمان لے آؤ، اسا پھر ایمان لے آندا، اللہ جی اسا تہاڈی گل مان لئی، اللہ جی اسا تہاڈی گل منی ہے، ہن ساڈی بھی ایک مان لو۔ ہاں بھی بندیا دس تو کیڑی منانا چاہنا، بندیا دس تو کیڑی منانا چاہتا، تے سب تو پہلی گل کردا ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا، اللہ میرے گناہ معاف کر دے، میریاں غلطیاں مٹا دے، یعنی کہ میرے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے، اللہ میرے وڈے گناہ بھی معاف کر دے، اللہ میریاں چھوٹیاں چھوٹیاں غلطیاں بھی معاف کر دے۔ اللہ اساں تیری ایک من لئی ہے تے ساڈی بھی من لے، اللہ سانو معاف کر دے۔ اچھا بندیا ہور دس ہور کی چاہنا، آندا وتوفنا مع الابرار، اللہ مینوں فوت کری تے نیک لوگاں دے نال ہی کری، اللہ مینوں موت آئے تے نیک لوگاں دے نال ہی آئے۔ نیکی دی دیکھو کس قدر اہمیت ہے، نیک بندے دی دیکھو کس قدر اہمیت ہے کہ دعا کر رہا انسان بڑے پیار دے نال محبت دے نال عاجزانہ انداز اختیار کر کے، اللہ جی اسا تہاڈی من لئی، ہن ساڈی بھی من لو کہ اللہ جی سانو موت آئے تے نیک لوگاں دے نال ہی آئے۔ اور جنہوں نیک لوگاں دے نال موت آ گئی وہ دا تے پھر بیڑا ہی پار ہو گیا، وہ دی تے پھر دنیا بھی بن گئی آخرت بھی بن گئی۔ جنہوں نیک لوگاں دے نال موت آ جائے، جنہوں نیکی دے اتے موت آ جائے، جنہوں نیک لوگاں دے نال موت آ جائے، جنہوں نیکی کر دیا موت آ جائے، اللہ اکبر، وہ تے پھر بیڑا ہی پار ہو گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا سی اس حاجی دے بارے، ایک حاجی حج کردا پیا، اپنی سواری تے سوار ہو لگا، پاؤں پھسلیا، گر گیا، جدو گر گیا وہ دی موت واقع ہو گئی۔
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا یہ ایسے انداز نال ہی لبیک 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 کہندا اٹھایا جائے گا۔ اللہ اکبر، دیکھو نیکی دی کس قدر اہمیت، نیک بندے دی کس قدر اہمیت۔ فرمایا جس حال دے اندر دنیا تو جا رہا اسے حال چی اٹھایا جائے گا۔ گیا گزریا تو گیا گزریا انسان کیوں نہ ہوئے کلمہ پڑھن والا، وہ یہ نہیں آکھے گا منو شراباں پیندیاں موت آ جائے، زنا کردیا موت آ جائے، بدکاری کردیا موت آ جائے، جھوٹ بولدیا موت آ جائے، سود حرام کھاندیا موت آ جائے۔ وہ دی بھی خواہش یہ ہوئے گی منو موت آئے تے نیکی تے آئے، وہ دی بھی خواہش یہی ہوئے گی منو موت آئے تے قرآن پڑھ دیا آئے، منو موت آئے تے کلمہ پڑھ دیا آئے۔ گیا گزریا تو گیا گزریا انسان کیوں نہ ہے؟ کیوں جی؟ پیڑے تو پیڑے انسان دی بھی یہی دعا ہوندی ہے نا کہ یا اللہ موت آئے تے کلمہ پڑھ دیا آئے۔ تو معلوم ہے نیک بندے دی بڑی ویلیو ہے، بار بار عاجزانہ دعا کر رہا وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ، اللہ مینوں موت آئے تے نیک لوگاں دے نال آئے۔ اور ایسے چیز دی خواہش انبیاء نے بھی کیتی ہے، بالخصوص سلیمان علیہ السلام اور دیگر انبیاء نے، انہاں دا تذکرہ انشاءاللہ کل کرانگے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔